بھائی فرماندے نے نا چھڈ یار تو یار دا بوا نہیں تے بن جائے گا روگی جیڑی بکری اجڑوں وچھڑی تے او بغیارا جوگی جیڑا اللہ نو چھڈ کے پاسے پاسے جائے گا نا وہ کھجل ہو جو جڑا نبی پاک دی من کے اللہ دی گل من کے حضور نہ رل جائے بلال چلے گا زمین تے چلنے دی آواز جنت سنائی دے گی جڑو تے سہی لو میں جدوں شعر پڑھنا نا مسجد دے در و دوار سبحان اللہ نہ گونج جانے تسی آکھو گے مدنی صاحب نے کیا میں نہیں کیا میرا یقین کہندا اس نام نہ تانوں پیار ہی بڑا ہے جدو نام میرے ہونٹاں تے آنا ہے نا تسی ویکھیا جے مسجد در و دیوار کیویں گونجدے مینوں اپنے پرائے بھول گئے نہیں بیٹا توجہ میرے ول مینوں اپنے پرائے بھول گئے نہیں مینوں اپنے پرائے بھول گئے نہیں مینوں اپنے پرائے بھول گئے نہیں لکھاں دید تیرے نو رل گئے نے لکھاں دید تیری نو رل گئے نے کروڑاں دید تیری نو رل گئے نے ارباں دید تیری نو رل گئے نے لکھاں دید تیری نو رل گئے نے ہوئے جنتا مالے کھل گئے نے ہوئے جنتا مالے کھل گئے نے جد نام محمد پڑھیا ساری دنیا ویکھ دے پئیے چند شہر مدینے لفظ مدینے نہ سانو پیار پتہ کنا ہے ایویں مولویاں نے لوکاں دلاں وچ پایا جی مدینے نہیں جاندے مدینے آ ویکھو مسجد چ کہہ نہیں دیا اے ویکھ لو ہن دھیان نال جے اے نہ جاندے ہن تے مینوں انہاں کہن دینا انہاں نے مولوی مسیح تو باہر نکل آ سنیا جے عالم نشیرا دا سینہ لوکاں دیاں لکھ ٹھارا ساڈی ٹھار مدینہ پر اسی لوکاں نوں کہنے خالی مدینہ مدینہ نہ کرو جو مدینے والا کہندا وہ بھی کرو جو مدینے والا کردا وہ بھی کرو جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا حج نماز روزے تیرے کچھ بھی نہیں نظر نیازا صدقے تیرے بکرے چھکرے مچھڑے پلنے کچھ بھی نہیں جے دل چ نہیں پیار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے مل کے کہنا کرا بن جاتا بے ادار مدینے ساری دنیا نو چھڑ کے قرآن سنت نو سپریم من لو لوکاں نو کہو اسی سب نو مننے آ پر اونوں مننے آ جڑا میرے مصطفیٰ نو مندا ہے جتنے تسی بیٹھے اج نوٹ کر لو جیڑا تانوں کہے نا فلانا یار انج کہندا ہے انہوں کہہ اے گل کہہ کہ میرے نبی نے کہا تو میں نہیں ویکھنا ہے مابی مولوی ہے بریلوی مولوی ہے دیوبندی ہے شیعہ ہے مینوں نہیں پتہ کیڑا ہے جڑا کہے محمد مصطفیٰ نے اے فرمایا وہ میرے سر دا تاج ہے مصور کھینچ و نقشہ جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو اپنا ذہن بنا لو دنیا دی کسے گل دا بھی فتویٰ لینا ہے تے مور مصطفیٰ دی لوانی بولو مور کدی لوانی ہے کملی والے دی مور جس نیکی تے ہوئے گی رب آندا او نیکی کرن لگیا کوئی کمی بھی رہ جائے میں کمی نہیں ویکھوں یار دی مور ویکھ کے پور قبول کر لواں گا جے نیکی مولانا صاحب پہاڑ جڈی ہوئی تے مور حسین دے نانے دی نہ ہوئی
زہرا دے بابے دی نہ ہوئی ساڈے مرشد دی نہ ہوئی تے رب نے نیکی قبول کرنی پر میں پڑھ دینا پروفیسر صاحب کہنے شعر ہی پڑھ دو علی دا پیارا اے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیلدا حسین ویڑے وچ نانے نال کھیلدا حسین ویڑے وچ نانے نال کھیلدا حسین حسین پیدا ہوئے زہرا کئی بندے کہندے نے جی علی پاک نو نہیں مانتے حسین نو نہیں مانتے اسی لوگ علی نو کیوں نہیں مننا علی ہوئے جنہیں خیبر چ نبی دا ساتھ دیتا اللہ نے مشکل کشائی کرن دی اخیر کر دیتی علی نے خیبر دے دروازے نو ہاتھ پایا مولا مدد کیتی اللہ فتح لکھ دیتی کربلا چال محمد نے صبر دی اخیر کیتی اللہ نے پھر مشکل کشائی دی اخیر کر دی جی اگر علی پاک تے مشکل کشائی نہ بھی سن لو مشکل پیش آئی اللہ نے مشکل کشائی کی تھی جی حسین تے مشکل پیش آئی اللہ نے مشکل کشائی کی تھی حضرت امام حسن تے مشکل آئی اللہ نے مشکل کشائی کی تھی اللہ دسنا چاہتا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اساں انہاں نوں کلیا نہیں چھڈنا اساں تے برائی نو کہنا دے قریب نہ آنا ہر نجس نو انہاں تو دور کر دیتا ہے چلیو رب نے شیر خدا کہتا ہے لیکن کجرا والے دے پہلوان دی کانڈ لگے پورے کجرا والے دی کانڈے اسی علی نو اینا ماننیا علی دی کانڈ مان والا جمعہ ہی کوئی نہیں کیونکہ علی شیر خدا ہے نسبت اللہ دے نال ہے کیوں جی اللہ نے کہا علی میرا شیر تے علی دی کانڈ تے نہیں نا پھر کوئی لا سکتا اینے بیٹھے کو لا سکتا ایتھے بندہ لگا جاندہ ہوئے نا بندہ تو کہے نا یار میں کجرا لے گیا اتنے کشتی ہوئی انہیں کیڑا پہلوان ڈگا لاہور دا پہلوان ڈگا وہ پورے لاہور دی کانڈ لگ گئی تے اسد اللہ جدو لفظ کہہ دیے نا تے پھر سب تو وڈی شان بن جاندی کہ علی رب دا شیر ہے جنہوں اللہ شیر خدا کہے کہ میرا شیر ہے تے پھر بولو اللہ دے شیر دی کی کانڈ لا سکتا جویں نبی پاک نے کہا سی لا تحزن ان اللہ معنا صدیق غم نہ کر ساڈے نال ساڈا اللہ ہے اینے بندے بیٹھے جے حضرت سن لو دھیان نہ شان حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں میں گلیاں چاواں دیاں اللہ نو وکھائیاں میں گلیاں چاواں دیاں اللہ نے وکھائیاں میں بیڑے وچ ویر نو کھڈا دی ایک بہنے بیڑے وچ نانے نال کھیڈدا حسین حسین میری اکھیاں دے ٹھنڈ نال چین رب دی ساہ لگا اے مدنی دا کہنے میں حسین وچوں میرے جو حسین دے دیوانے آندی گجرا والے مسجد اتحاد المسلمین سیالپور روڈ تے لگی ہوئی لینے بیڑے وچ نانے نال کھیڈدا حسین اللہ جنہیں بیٹھے نے اپنے نبی دا سچا غلام بنا دیا اچھی کہو آمین اللہ عمر چ برکت فرمائے میرے دوستو جنہیں بیٹھے جے آج نوٹ کر کے جاؤ تسی اسی آل محمد نو بھی مننے اسی اصحاب نبی نو بھی مننے اسی شان مصطفیٰ نو بھی مننے اور اسی توحید باری تعالیٰ نو بھی مننے جتنے تسی بیٹھے ہو اے ذہن بنا لو جدا آل نبی نال پیار نہیں اسی او دے بھی کلمے دا اعتبار نہیں کر دے جدی اللہ دی توحید نال پیار نہیں او دے بھی کلمے دا اعتبار نہیں رکھ دے ساڈے دل چ ہر اس ہستی دا احترام ہے جدے دل چ محمد مصطفیٰ دا احترام ہے ہاں جنہیں بیٹھے جے اتحان میں وہی بیان کر حضرت صاحب کہتے ذرا اولیاء دا بھی
اللہ جانتا رہتا جو میرے والے امام نبی آدھا کلمہ پڑھنے والوں حضو امام عالی مقام دے نانا پاک ماننے والوں تھوڑی سی باس کم حضو سرکار مدینہ دا کلمہ پڑھنے والوں عزیزان من میں عرض کرنا چاہ رہا میں اللہ پا آیا سالال وحاجنے نو تیرے کولے آندے کانو لا بیٹھا تینو حکم کستوری خریدنے دا تیرے ہنگ جوین دے لا بیٹھا اس شاہتائیں کی جواب دے سی دے رقم ریت ملا بیٹھا اللہ جاندہ میرا جنہیں بھیجیا تینوں کستوریاں خریدن واسطے تو ہنگ جو بیٹا بیٹھ جے نیچے ہنگ جوین دے ٹیر لگا بیٹھا میں بھیجیا تینوں کستوریاں دین واسطے سی اللہ اس چند دی عمر چ برکت فرمائے بھیجیا تینوں کستوریاں خریدن واسطے سی میرا تو ہنگ جوین دے ٹیر تھوڑی جی کو کم تھوڑی ہنگ جوین دے ٹیر لگا بیٹھا ہے میری بہنیں تمہیں دھیان نہ سن لاؤ میرا تمہیں دھیان نہ سن لاؤ گلاں بڑیاں ایمان والیاں عرض کردا میرا تمہیں دھیان نہ سن لاؤ حضرت نبی سن لو ابو صالح رحمت اللہ علیہ میرا گل سن لو دھیان دینا میرا جنوں